أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. واپس آ جا بھلیا رایا جڑے راہ ٹریاں اے او راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں ہوسی زندگی بر گمراہ نہیں. اکو رستہ جنت جاندا ہے کسے دوسرے رستے جائیں نہ. اللہ کول شفا مرزاں دی اللہ کول شفا مرزاں دی کسی ہور کو شفا نہیں. ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک کے رازق و داتا ہے. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے. عام روٹین دے اندر مینوں اور مسلک کے اہل حدیث نو کچھ لوگاں دے ذہن دے اندر غلط فہمیاں پائیاں جاندیاں نے. لوکاں دے اندر غلط فہمیاں یہ پائیاں جاندیاں نے کہ اے لوگ درود دے منکر نے. اسی کہنے ہاں درود صبح بھی پڑھو، درود شامی بھی پڑھو، درود دوپہرے بھی پڑھو. ہر وقت چلدیاں پھردیاں نبی پاک تے درود بولو پڑھنا چاہیے. جدو اے بات کہیے نا کہ درود او پڑھو جڑا نبی پاک نے دسیا ہے، صحیح دسیا ہے، آپ دی حدیث تو ملدا ہے، تے پھر آندے نے اے لوگ درود دے منکر نے. یہ غلط فہمی پائی جاندی حالانکہ اسی درود تو روک دے نہیں. دوسرے نمبر تے اسی کہنے آ کہ جڑے پیر فقیر نے انہاں دی عزت کرنی چاہیے، احترام کرنا چاہیے، انہاں دی آبرو کرنی چاہیے. لیکن پیر اس دی گل منو جڑا شریعت دے مطابق عمل کرتا ہے، اس دا رستہ شریعت والا ہے، قرآن والا ہے، نبی دے فرامین والا ہے. تے اوتھے گل کہی جاندی جی ولیاں دے گستاخ نے. حالانکہ اسی تے کہنے ہیں عزت کرنی چاہیے، احترام کرنا چاہیے. اللہ دے ولی دے جتیاں ساڑھے سر دا تاج نے، انہاں دا احترام کرنا چاہیے. لیکن جدو بات آکھیے کہ اس ولی دی گل منو جڑا شریعت دے مطابق چلدا ہے، پھر اسی گستاخ بن گئے. اللہ اکبر. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے ایمان لے کے آؤ. ایمان لے آنا چاہیے. شیر خدا سن، صحابی رسول سن، اور
بڑے بہادر سن، یہ سب مانتے نے، لیکن جدو کیا جائے یہ بات نہ آکھو کہ علی مشکل کشا ہے، علی حاجت روا ہے، پھر اسی منکر بن جانے اے جی علی پاک دے بھی منکر نے۔ استغفر اللہ، نعوذ باللہ، اللہ اکبر۔ یہ غلط فہمیاں لوکاں دی اندر شرائط کر گئی ہیں۔ تیرے نزدیک ولایت کوئی ہور معنی رکھ دی، ولی ہووے جڑا نماز نہ پڑھے، ولی ہووے تیرے نزدیک جڑا شراباں پیندا ہووے، ولی ہووے جڑے سر چ مٹی پئی ہووے، تیرے نزدیک ولی ہووے جڑا کہے میں تہاڈیاں پڑھی جانا، تانوں لوڑ ہی کوئی نہیں۔ لیکن تیرے نزدیک ولایت ہو رہے، میرے نزدیک وہ ولایت ہے جڑی رب دے قرآن نے بیان کی تھی۔ سورۃ الفرقان اللہ پاک نے 11 نشانیاں اللہ دے ولیاں دیاں بیان فرمائیاں۔ جڑے اللہ دے ولی ہویا کردے نے، بولو کنیاں نشانیاں؟ 11 نشانیاں اللہ پاک دے قرآن نے بیان کیتیاں نے، جو تواڈے سامنے اس مختصر وقت دی اندر انشاءاللہ میں پیش خدمت کرانگا۔ دعا ہے اللہ صحیح قرآن و حدیث بیان کر کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماندے نے، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دا نام آئے درود شوق نال پڑھیا کرو، میرے نبی تے کثرت نال درود پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا سونیو اعلان فرما دے وہ، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ آپ پہلی نشانی اللہ دے ولی دی، اللہ دا ولی کنوں کیا جاندہ ہے، پہلی نشانی او دی قرآن نے بیان فرمائی، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ، جیڑے رحمان دے بندے ہوندے نے، زمین تے اکڑ کے نہیں چل دے، زمین تے آرام تے سکون نال چل دے نے، نیویاں پا کے چل دے نے، بڑی محبت دے نال چل دے نے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ، اللہ دے بندیاں دی نشانی ہے وے، اللہ دے ولیاں دی نشانی ہے وے، لوکاں دیاں بہو بیٹیاں وال نظرانی تک دے، بلکہ اپنیاں نظرانوں نیچیاں کر کے چل دے نے۔ اللہ پاک نے پہلی نشانی بیان فرمائی، اللہ اکبر کبیرہ، کانوں پھرنا ہے، کانوں پھرنا ہے یارا چھاتی کٹ کے، تینوں کیڑیاں نے کھانا ہے وڈ وڈ کے، کانوں پھرنا ہے یارا چھاتی کٹ کے، تینوں کیڑیاں نے کھانا وڈ وڈ کے۔ اے مٹی دا کھڑونا، مٹی وچ آونا ہے، کچھ دن بندے آ تو ایتھوں دا پرونا ہے، ایک وقت آنا ہے تسی دنیا تو چلے جانا ہے، اس زمین تے اکڑ اکڑ کے نہ چلیا کر۔ اللہ دا قرآن بیان کر رہے ہے، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا اللہ دے بندیاں دی، اللہ دے ولیاں دی پہلی نشانی ہے وے، نظران جھکا کے ٹر دے نے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے جدوں کسے جاہلا نال انہاں دا آمنا سامنا ہو جاندہ ہے، ادو انہاں نو سلام کر کے گزر جاندے نے، ادو سلام کر کے گزر جاندے نے، کسے نہ لڑائی جھگڑے نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ، کسے لڑائی جھگڑے چ نہیں پیندے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اللہ اکبر، پتہ لگیا جیڑا
ولی ہوندا ہے قرآن نو منن والا ہوندا ہے، جڑا ولی ہوندا ہے شریعت نو منن والا ہوندا ہے، جڑا ولی ہوندا ہے او دیندار ہوندا ہے، جڑا ولی ہوندا ہے اللہ نو منن والا ہوندا ہے، صاحب کتاب ہوندا ہے، صاحب علم ہوندا ہے۔ یہ ولی کون ہے؟ یہ لوگاں دے نال جھگڑے پیا کردا ہے، لوگاں دے نال لڑائیاں پیا کردا ہے۔ صاحب علم کی ہونا ہے؟ لوگاں نو برائیاں پاسے لگایا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ قصور دا واقعہ ایک پیر صاحب دے کول انٹرویو لین والے آئے، تسی پیر صاحب جی بڑیاں گلاں دس دے ہو، لوگاں نو بڑی کرامات دس دے ہو، اللہ اکبر سانو کلمہ تے سناؤ نا، اس امت دے نبی دا کلمہ تے سناؤ نا۔ آخری نبی دی امت دے اندر زندگی گزار رہے ہیں، دس کھا اس نبی نے کلمہ کی سانو دسے ہے، اس پیر صاحب نو کلمہ بھی نہیں آیا۔ اے جی لوکاں دی رہنمائی کرن بیٹھے نے، اے جی لوکاں نو ہدایت دین بیٹھے نے، خود نو کلمہ بھی نہیں آندا۔ ساڈے نزدیک ولی ہووے جڑا بے نماز ہووے، ساڈے نزدیک ولی ہووے اللہ اکبر جنوں کلمہ نہ آندا ہووے۔ اللہ اکبر میریاں ماواں پینا بڑیاں انہاں پیراں دے کول جاندیاں نے، اے ظالم درندے ایسے نے انہاں دے نال بلغ گیریاں کر دے نے۔ اللہ اکبر کبیرہ بچنا ہے انہاں بدماشاں دے کولوں بچ کے رہنا ہے۔ فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ ولیاں دی نشانی ہے وے لوگاں نو سلام کر کے گزر جاندے نے، کسے دے نال متھا نہیں ڈاندے۔ ہن جنہ آپ جاہل ہے انہیں کسے نو کی روکنا ہے؟ ساڈے نزدیک جاہل ولی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے صاحب علم ولی ہویا کردا ہے، شریعت دا پابند ولی ہویا کردا ہے۔ ہن تیسری نشانی والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ سبحان اللہ ہوندی جے اِنّا للہ ہی پڑھ چھڑو۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اور جیڑا ولی ہوندا ہے کھراٹے مار کے نہیں سوندا، جیڑا ولی ہوندا ہے بسترے تو زیادہ ٹائم نہیں دیندا، جیڑا ولی ہوندا ہے راتاں بسترے تے نہیں گزاردا، جیڑا ولی ہوندا ہے نمازاں دا پابند ہوندا ہے، جیڑا ولی ہوندا ہے کتاب و سنت دا پابند ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ ایک دن اپنے گھر دے اندر آرام پہ کر دینے، انج کر کے چھت تے کوئی بندہ چڑھ گیا، ایویں لگیا جویں کوئی بندہ کوئی شے نو لبدا پھردا ہے۔ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ کیویں رب دے ولی بنے؟ یار ایتھے آنا میں تے بن نہیں سکدا، فلاں بندہ ولی ہے، یار تو کیوں نہیں ولی بن سکدا؟ تو کیوں نہیں نمازی بن سکدا؟ تو کیوں نہیں نیک بن سکدا؟ تو کیوں نہیں اللہ والا بن سکدا؟ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ پوچھن لگے یار تینو خیریت ہے؟ رات دا ٹائم ہے تو کوٹھیاں تے چھاڑا ماردا پھرنا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ یہ بندہ کہن لگا میرے اونٹ گواچ گئے نے، میں اونٹ پیالہ بداواں۔ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ فرمان لگے کدی کوٹھیاں تو بھی اونٹ لبے نے، کدی چھتاں تو بھی اونٹ لبے نے، تو کوٹھیاں تو اونٹ لبدا پھرنا ہے؟ آندا جے کوٹھیاں تو اونٹ نہیں لبے تے کدی بستریاں تے پہ رب بھی نہیں لبیا، کدی بستریاں تے لیٹیاں رب بھی نہیں لبیا۔ بندہ بسترے تے پہ دعاواں کردا رہے تے گل کوئی نہ۔ اللہ اکبر کبیرہ۔ بسترے تے پہ کے رب نہیں لب سکدا، مسلیاں تے
आना पैंदा है, वजू करना पैंदा है, अल्लाह अल्लाह करनी पैंदी है, रब नूं इवें मनाया जांदा है। हज़रत इब्राहिम आंदे ने मेरे ज़हन अंदर ये गल बह गई, अल्लाह अकबर कबीरा, कि वाकया तानी सुत्तियां पियां रब नहीं लभदे, बिस्तरा छड़ना पैंदा है, गरम नरम बिस्तरा छोड़ना पैंदा है, वजू ठंडे पानी ना करना पैंदा है, अल्लाह दे हुजूर आना पैंदा है। अल्लाह अकबर कबीरा। जागो बंदिया जाग वेला सरगीदा, उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। जागो बंदिया जाग वेला सरगीदा। हुण ते रातां भी बड़ियां लम्मियां ने, ओ बद किस्मत जिन्हों फजर भी नसीब नहीं होंदी। हुण ते रातां भी लंबियां ने, पिछली राती उठ के बंदा ते सौ सौ के थक जांदा है, एडियां लंबियां रातां ने, लेकिन पिछली रात उठना साडी किस्मत अंदर नहीं। जागो बंदिया जाग वेला सरगीदा, उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। जेड़ा बंदा उस दे दर ते आंदा ए, जेड़ा बंदा उस दे दर ते आंदा ए, मेरा अल्लाह उस ते करम कमांदा ए। कदर करदा ए, आहा कदर करदा ए, कदर करदा ए अल्लाह उस दी अर्जी दा। उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। जागो बंदिया जाग वेला सरगी दा। उठ के कर ले कम तू रब दी मर्जी दा। अल्लाहु अकबर कबीरा। फरमाया वल्लज़ीना, तीसरी निशानी जे अल्लाह दे वलियां दी, वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। कदी तुहानू रकू च मिलणगे, कदी सजदियां च मिलणगे, कदी अल्लाह अल्लाह करदे नजर आउणगे। अल्लाहु अकबर कबीरा। तकवा उन्हां दे अंदर। यार मैं कदी सोचदा हुन्ना कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं जदों तोलिया गया ना, एक पासे सारी दुनिया सारी कायनात जमीनों आसमान एक पासे नबी पाक दे पलड़े च रखिया गया ना, इंज चुकिया ना नबी पाक भारे हो गए, हर शै हल्की हो गई। क्या नबी दे जिस्म दा वजन सी? फरमाया नहीं, आप च तकवा ही इतना ज्यादा सी, आप के अंदर तकवा ही इतना ज्यादा। हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु, साहबा मजाक करते, छोटियां छोटियां पिंडलियां वेख के आपने फरमाया अब्दुल्ला दे भार जान दे किन्ना? या रसूलुल्लाह इहदियां पिंडलियां दा वजन? फरमाया नहीं, अब्दुल्ला दियां पिंडलियां ते छोटियां ने, पर इन्हां तकवा बहुत ज्यादा है, अल्लाह दा डर बहुत ज्यादा है, अल्लाह दी खशीत इलाही बहुत ज्यादा है। फरमाया व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना कालू सलामा। यारो पीरां दी असीं अज लभना है अल्लाह दे वली कौन ने। HD कैमरा तुहाडे सामने मैं दे चलिया वां, जिथे भी तेनू पता लगे ना पीर साहब रहिंदे ने, HD कैमरा कढ़ के ते ला लिया करी कुरान दा, सूरत फुरकान दा आखिरी रकू कढ़ के वेखी गा, जेड़ियां कुरान ने 11 निशानियां बयान कीतियां ने। क्या जिन्हों मैं वली फड़न लगिया, पीर फड़न लगिया, इहदे अंदर मौजूद भी है या कोई ना, जेड़ियां अल्लाह दे कुरान ने बयान कीतियां ने। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह वाले जेड़े होंदे ने उन्हां दियां रात सौ के नहीं गुजारदे, अल्लाह दियां इबादतां करदे ने। अल्लाहु अकबर कबीरा। आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम चौथे नंबर ते चौथी निशानी अल्लाह दे वलियां दी। फरमाया वल्लज़ीना यक़ूलूना, वल्लज़ीना यक़ूलूना रब्बना सरिफ़ अन्ना अज़ाब जहन्नम। जेड़े
अल्लाह दे वली होंदे ने रो रो के दुआवां करदे ने, अल्लाह मैनू जहन्नम तो बचा ले, अल्लाह कबर दे अजाब कोलों महफूज कर ले, अल्लाह दे कोलों दुआवां करदे ने। इन्ना अजाबहा काना गरामा, अल्लाह दे वली जेड़े होंदे ने अल्लाह दे कोलों दुआवां कर, रब्बाना शरीफ अन्ना अजाब जहन्नम, अल्लाह साडे कोलों अजाब नू दूर कर ले। अल्लाहु अकबर कबीरा। इत्थे जेड़े बने फिरदे ने पीर बने फिरदे ने, ओ कादे पीर बने फिरदे ने, आंदे मेरे किले ते मज बन जाना तेरा काम है, तेनू नमाजां दी फिक्र ही कोई नहीं, मेरा पड़ोला गंदम दा भर जाना तेरा काम है, तेनू नमाजां दी लोड़ ही कोई नहीं, जदों मूंजी आए झोना दे जाना तेरा काम है, नमाजां रोजियां दी लोड़ ही कोई नहीं, मेरे हाथ ते बैत कर लई आ, मैं जाना ते रब जाने। अस्तगफिरुल्लाह, अल्लाह दे नाल मुकाबले हो रहे ने। अल्लाह अकबर कि मैं जाना ते रब रहमान जाने, तेनू नमाजां दी लोड़ कोई नहीं, तेनू नेकियां दी लोड़ कोई नहीं। आरिफ वाले इलाके दे अंदर वाकया पेश आया है, पीर साहब आंदे ने मुरीदो नमाजां दी लोड़ कोई नहीं, कट्टा दे दिया करो साल बाद, रोजियां दी लोड़ कोई नहीं, सदकात दी लोड़ कोई नहीं, ज़कातां दी लोड़ कोई नहीं। अल्लाह अकबर, अल्लाह फरमांदे ने जेड़े मेरे वली होंदे ने वो ये नहीं कर दे, की करते ने, रब्बाना शरीफ अन्ना अजाब जहन्नम, अल्लाह साडे कोलों अजाब नू दूर कर दे, अल्लाह साडे कोलों सख्तियां नू दूर कर दे। अल्लाहु अकबर कबीरा। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु, आप वली वखावा तेनू, नबी दा यार वली है, नबी दे सहाबा वली ने। अल्लाहु अकबर कबीरा। सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु फजर दी नमाज पढ़ा रहे ने, पढ़ांदियां पढ़ांदियां कुरान दियां इन्ना ऐतां ते आए, इन्ना अज़ाब रब्बिका लवाक़े, इन्ना अज़ाब रब्बिका लवाक़े, अल्लाह दा अज़ाब वाक़े होने वाला है, अल्लाह दा अज़ाब आने वाला है। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु थड़ थड़ान लग गए, जिस्म कंबन लग गया, अखां चों आंसू आ गए, रोना शुरू कर दिता। मैनू वो वक़्त याद है, मेरे नाना जी अब्दुल अकबर मुहम्मदी रहमतुल्लाह अलैह, मैं मदरसे आना बाज़ौकात उन्होंने कहना पुत्र जमात करवा, ते मैं अगे खड़ो जाना, नाना जी ने पिछे खड़ो जाना, ते मैं जो कुरान दियां इन ऐतां नू पढ़ना ना, इन्ना लिल मुत्तकीना मफाज़ा हदाइका व अनाबा व कवाइबा तराबा व कअसन दिहाका ला यस्माऊना फिया लगवन वला किज़ाबा जज़ाम मिर रब्बिका अतान हिसाबा रब्बिस समावाति वल अर्दि वमा बैनहुमा रहमानी ला यमलिकूना मिन्हु खिताबा यौमा यक़ूमुर रूह वल मलाइकतु सफ़्फ़ा ला यतकल्लमूना ला यतकल्लमूना ला यतकल्लमूना, ओ दिन कोई जुबान नहीं बोल सकेगी, ला यतकल्लमूना इल्ला मन आज़िना लहुर रहमान वकाला सवाबा। उन्हां दी रोण दी आवाज़ मैं अगे खड़ोतियां मुसल्ले ते सुननी, उन्हां दे सीने दियां आवाज़ां मैं मुसल्ले ते खड़ोतियां महसूस करनियां, इल्ला मन आज़िना लहुर रहमान। यारो ए जे अल्लाह दे वली होया कर दे, ए ने अल्लाह दे वली, तू किन्ना नू वली लभदा फिरना है, तू केड़े वली लई फिरना है। अल्लाह अकबर। अज दा मौजू किसी दा दिल दुखाना नहीं है, अज दा उनवान किसी नू तकलीफ पहुँचाना नहीं है। यारो ए नहीं आंदे वलियां नू ना मनो, वलियां दी इज्जत करनी चाहिए, उन्हां दा एहतराम करना चाहिए, उन्हां दी कदर करनी चाहिए। पर वली ओ होवे जेड़ा सूरत फुरकान ने 11 निशानियां अज तुहाडे सामने बयान कर दित्तियां ने। अल्लाहु अकबर कबीरा। ओ
ولی ہونا چاہیے جہدے اندر نشانیاں پائیاں جاندیاں ہون۔ اللہ دا قرآن کہہ رہا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی دے یار کون یار نے؟ جڑے ایمان والے اللہ دے ولی نبی دے صحابہ نے۔ ابو بکر صحابی اللہ دا ولی ہے، عمر اللہ دا ولی ہے، عثمان اللہ دا ولی ہے، علی اللہ دا ولی ہے، عبیدہ ابن جراح اللہ دا ولی ہے۔ اللہ اکبر۔ حسن و حسین اللہ دے ولی نے، نبی دے اہل بیت اللہ دے ولی نے، نبی دے جننے بھی یار نے، جننے بھی گل منن والے نے، سارے اللہ دے ولی نے۔ یارو اسی بھی جو نہ گلاں تے عمل کریے، اسی بھی رب دے ولیاں۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا والذین لا یدعون مع اللہ۔ اللہ دے جڑے ولی ہوندے نے او لوکانو غیر اللہ پاسے نہیں لاندے۔ اللہ دے ولی جڑے ہوندے نے اللہ نو مشکل کشا مندے نے۔ اللہ دے جڑے ولی ہوندے نے غیرانو مشکل کشا نہیں مندے، غیرانو حاجت روا نہیں مندے۔ سجدہ کر دے نے رب واسطے، نظر کر دے نے رب واسطے، رکوع کر دے نے رب واسطے، دیگاں لاندے نے رب واسطے، رکوع سجدہ کر دے نے تے رب واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی دے یاراں دا بھی یہی طرز عمل، اج ساڈا بھی یہی طرز عمل۔ سجدہ کرنا ہے تے سارے بولیا جے کنوں؟ اللہ نو سجدہ کرنا ہے، اللہ کے عرض گزاری کرنی ہے۔ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ کس سے مانگے کہاں اور جائیں کہاں، اور دنیا میں حاجت روا کون ہے؟ سب کو دیتا ہے تو، سب کو دیتا ہے تو، سب کا داتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ کس سے مانگے کہاں اور جائیں کس سے کہیں، کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں، اور دنیا میں حاجت روا کون ہے؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ یارو اللہ دے ولیاں دی نشانی پہ سن دے ہو۔ اللہ دے ولی کون ہویا کر دے نے، انہاں دیاں خوبیاں کی نے، انہاں دی صفات کی نے۔ اللہ اکبر کبیرہ۔ 7ویں نمبر تے اللہ دا قرآن بیان کر رہا ہے، فرمایا وَلَا يَقْتُلُ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ۔ جڑے اللہ دے ولی ہویا کر دے نے، اللہ اکبر کبیرہ، اللہ دے بندے ہویا کر دے نے، کسے نو نہ حق قتل نہیں کر دے، کسے نو مار دے نہیں، کسے تے ظلم نہیں کر دے، کسے تے زیادتیاں نہیں کر دے۔ یارو کادا ولی ہے جڑا کسے تے زیادتیاں کر دائے، جڑا کسے تے ظلم کر دائے، ظلم و ستم دی چکی چپیندا ہے، او کادا ولی ہے۔ اللہ اکبر۔ فرمایا والذین لا یقتلون النفس التی حرم اللہ۔ اللہ دے ولی جڑے ہوں نے کسے نو قتل نہیں کر دے۔ ایک واقعہ نا چنگ والی سائڈ دا پیش آیا، ایک پیر صاحب نے نا کافی سارے مریداں نو پھڑیا آیا، ڈانگ چکی آن کٹن لگیا۔ لوکاں پوچھیا پیر صاحب کیوں پہ مار دے ہو؟ آخے جی انہاں دے میں گناہ پیا معاف کرنا۔ کی کر رہے ہیں؟ میں انہاں دے گناہاں تے انہاں نو پاک پیا کرنا۔ فرمایا اللہ دا ولی بولو کسے تے ظلم کردا
اللہ دا ولی کسے دے نال زیادتی کردا نہیں کردا، جیڑا اللہ دا ولی ہوندا ہے کسے نو قتل نہیں کردا۔ آخے جی ایتھوں ننگو گے تے بابا جی لتاں توڑ دین گے، ایتھوں ننگو گے بابا جی انج کر دین گے، یارو یہ عقیدہ نہیں ہونا چاہیے۔ اللہ دے ولی کسے تے ظلم و زیادتیاں نہیں کر دے۔ اللہ اکبر، اللہ دا قرآن اگے بیان کر رہا ہے وَلَا يَزْنُونَ، اٹھویں نشانی جیڑا ولی ہوندا ہے زانی ہوندا۔ اللہ اکبر، آج نیٹ تے کڈ کے ویکھو کا یہ عام کام نہیں ہو رہا، عام معاشرے دی اندر یہ سلسلہ چل رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، والا یزنون، میریاں ماما پینا بوتیاں نہ کول جاندیاں، نہ جاؤ بچ جاؤ، یہ بدماش نے، لٹن والے نے، جڑے اپنے آپ نو ولی آندے نے، لوکاں دیاں عزتاں تباہ و برباد کر دے نے۔ بڑیاں میریاں پینا دیاں عزتاں لٹیاں گئیاں نے، ماواں دے نال بڑیاں زیادتیاں ہوئیاں نے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا جڑے اللہ دے ولی ہوندے نے وہ زناکاریاں نہیں کر دے، بدکاریاں نہیں کر دے، فحاشیاں نہیں کر دے۔ قرآن تے آندہ ہے کسے سامنے غیر محرم نہ بیٹھے، اللہ اکبر، سامنے بٹھا کے پھر دم کیتا جاندہ ہے، کلے کمرے چ بٹھا کے دم کیتا جاندہ ہے۔ نا رب دے قرآن نے انہاں چیزاں تو منع فرمایا ہے۔ اللہ اکبر کبیرہ، 8ویں نمبر تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے والذین لا یشہدون الزورا، جھوٹیاں گوائیاں نہیں دین دے، جڑے اللہ دے ولی ہویا کر دینے، جھوٹ نہیں بول دے، اپنی زبان جو حق سچ بول دینے۔ اللہ اکبر کبیرہ، دنیا دے اندر زندگی گزارنے والو 9ویں نمبر دے فرمایا وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، اے سورۃ فرقان جے، وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، لوگاں دے نال جڑے لوگ فحش قسم دے لوگ ہوندے نے، گندے قسم دے لوگ ہوندے نے، ایسے لوگاں دے نال مجلساں قائم نہیں کر دے، ایسے لوگاں دے کولوں گزر جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دا قرآن اگے اعلان کر رہا ہے 10ویں نمبر دے والذین اذا ذکروا بآیات اللہ، جڑے اللہ دے ولی ہوندے نے، اللہ دا ذکر کر دے نے، اللہ دیاں یاداں کر دے نے۔ اللہ اکبر کبیرہ، یارو اللہ دا ذکر کرن والا، اللہ دی یاد کرن والا، قرآن سن کے انہاں دے دل رو پیندے نے، اکھاں چوں آنسو آ جاندے نے، جڑے اللہ دے ولی ہویا کر دے نے۔ ایک بندے نے نا گل سنائی، میں ملتان گیا، ایک پیر صاحب بیٹھے ہوئے نے، لوگاں نو آندے نے آ بھئی اپنا ہاتھ وکھا، تینوں میں دساں تیرے کنے ویاہ ہون گے، تو کل نو کی کریں گا، ہن تو کی کرن والا ہے، فلاں کم۔ اللہ اکبر کبیرہ، تے میں بھی جا کے نا او دے اگے ہاتھ جا رکھیا، میں کہیا بابا جی میں دور دیاں کل دیاں پرسوں دیاں اج دیاں گلاں تانوں نہیں پوچھن لگا، مینوں اینا دس دیو میرا نام کی ہے، میرا نام کی ہے، بس مینوں اینا ہی دس دیو، تسی کل دیاں گلاں جو دس دیو یا پچھلیاں گزریاں دس دیو، مینوں اے دس دیو میرا نام کی ہے۔ تے میرے وال کور کے آندا ہے لگدا تو وہابی ہے، لگدا تو وہابی ہے۔ اللہ اکبر کبیرہ، اور جیڑا کسے نو سمجھائے ہو وہابی بن جائے ہے، او منکر بن گیا، او اولیاء دا گستاخ بن گیا۔ نا یارو 10 چک دے اندر میرا پیغام ہے، سوشل میڈیا دے ذریعے پوری دنیا دے اندر پیغام جا رہا ہے۔ اسی کل بھی ولیاں دا احترام کر دے سا، اج بھی احترام کر دے ہاں، کل بھی عزت کر دے سا، اج بھی عزت کر دے ہاں، جب تک زندہ رہاں گے۔ جڑے سچے پکے رب دے ولی ہون گے انہاں دا عزت و احترام کرتے رہاں گے انشاءاللہ۔ اللہ دے ولیاں چ نشانیاں ہون تے احترام کرتے رہاں گے انشاءاللہ۔ اللہ اکبر، جڑیاں قرآن نے سورۃ فرقان نے آخری رکوع اندر، یارو گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لئی تے جا کے ولی نو بھی ویکھی، کیا او دی اندر نشانیاں موجود نے؟ اللہ جڑیاں رب دے قرآن نے بیان کیتیاں نے،
فرمایا دنیا اندر زندگی گزارنے والو جڑے اللہ دے ولی ہوندے نے قرآن سن لین اکھاں چوں آنسو آ جاندے نے، جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دے دل رو پیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا اندر ایک نا بی بی ایک پیر صاحب دے کول چلی گئی تے جا کے کہن لگی مینوں کوئی نہ دسو تویز دیو میرا خامد میرا مرید بن جائے، میرا خامد میرا مرید، بولو تسی تے نہیں بنے بیٹھے، میرا خامد میرا مرید بن جائے۔ اللہ اکبر۔ تو کہن لگا جیڑا پیر صاحب سی ایک حل ہے جے تو شیر دا وال لے آئے نا شیر دا تے پھر میں تویز پا کے تینوں دے دیاں گا، پھر تیرا خامد تیرا مرید بن جائے گا۔ ہن کام تے بڑا اوکھا سی، شیر دا وال پٹن کون جائے؟ انہیں سہیلیاں دے نال مشورہ کیتا مینوں کی کرنا چاہیے۔ وہ کہن لگی کہ تو ایویں کر شیر نو گوشت پایا کر، ایک دن پا، 2 دن پا، 3 دن پا، اپی انہوں پتہ لگ جائے گا کہ مینوں کھانا کھوان آندی ہے، انہوں میں کچھ نہیں کہنا، انہوں کچھ نہیں کہنا۔ انہیں ایویں کیتا 2 دن 4 دن 5 دن شیر دے نال تریا پھرے، شیر انہوں کچھ بھی نہ کہے۔ ایک دن کھانا پیا کھاندا سی، جو انہیں گوشت انہوں پایا دے کھان واسطے، جدو نیواں آیا نا تے او دا وال انہیں پٹ لیا، جدو وال پٹ کے تے دوڑ پئی۔ اللہ اکبر۔ تے لے آ کے نا پیر صاحب نو آندی ہے آ میں وال لے آئی ہاں، ہن مینوں نہ تسی تویز بنا دیو۔ تو کہن لگے کی کیتا ہی؟ اس طرح میں گوشت پاندی رہی ہاں تے انہیں تے مینوں کچھ بھی نہیں آکھیا۔ انہیں کہا اللہ علیے جے تو جا کے اپنے خامد دی خدمت کر لے تے او تیرا مرید نہ بن جائے گا۔ 4 دن انہوں گوشت کھواندی رہی ہیں، او دی خدمت کر دی رہی ہیں تے بندے دی کر لے ہیں، پھر نہ تیرا مرید بنے گا۔ جدوں انہوں تو پوچھنا ہی نہیں تو تیرا کیویں مرید بنے گا؟ آئے گی او دی راکھی رکھنی نہیں، انہوں کپڑے ٹائم نہ دینے نہیں، جتی کپڑا دینا نہیں، جدوں دی پوچھ دس کرنی نہیں، کھانا ٹائم تے لبنا نہیں۔ اللہ اکبر۔ ہاں ایک مجبوری ہوئے تے لیدہ چیز ہے تے بندے نے بھی پھر تیرنا ایویں کرنی ہے۔ اللہ اکبر۔ پتہ لگیا کہ جڑے رب والے ہوندے نے انہاں دی نشانی ہے، کیڑی نشانی؟ اللہ دا ذکر کر دینے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے، قرآن سن کے انہاں دے آنسو آ جاندے نے، عذاب بعد دیاں ایتاں سن کے۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں والذین یقولون، اسے وجہ تو میں جملے بولیا کرنا۔ ولی کون ہے؟ ولی کون ہے؟ جو پابند سوما صلاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں ناتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاکدائے، قرآن اس نو ولی آکھدائے۔ ولی او نہیں ہوندا جو تمبا وجاوے، کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، مرزا تے صحبہ جنوں حال پاوے، ولی ہرگز ناچ کر کے نہ وکھاوے۔ تسی ویڈیو چیک ویکھیا نا ایک بابا جو اپنے آپ اٹھن تو اوکھے نے تے وڈیاں وڈیاں انہاں دیاں لٹاں نے تے آندا ہے کہ جیڑا نانا نچے انہوں بھین دی گال کڈدا ہے۔ یہ عام ٹی وی تے چلدا ہے، اکثر تسی بس دے اندر ویکھیا ہے، انہوں گال کڈدا ہے جیڑا نہ نچے او فلانا ہوے۔ اللہ، اے ولی ہے؟ اللہ اکبر۔ ولی ہرگز ناچ کر کے نہ وکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تکدائے، ولی نہیں بدماش جگدائے، ولی او نہیں ہوندا جو پنگاں کٹاوے، نشہ پی کے تر دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے، ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا، رزق پاک اللہ ولی نو کھواندا، ولی داڑی اتے پھروندا نہیں رندا، نہ پوندا تمالا موڈے رکھ ڈنڈا، ولی کول ہوندا نہیں کوئی کام مندا، ولی دن رات عبادت لگاندا، ولی ویکھیاں خدا یاد آندا۔ اینو ولی آندا
جنوں ویکھیا جائے تے تینوں رب یاد آ جائے۔ اللہ اکبر کبیرہ فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ تے اللہ نے نا ایک 11 نشانیاں بیان کر کے، یارو میں تانوں ایک 11 نشانیاں دس دتیاں نے، سورۃ الفرقان ہے تے آخری رکوع ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیں۔ اگر دل کرے نا میں کسے پیر دی بیعت کر لواں، میں کسے پیر والے جاندا رہواں، یارو اسی روک دے نہیں، اسی کسے نو منع نہیں کر دے، ولی نو مننا چاہیے، احترام کرنا چاہیے، انہاں دی جتیاں ساڈے سر دا تاج نے، لیکن ایچ ڈی کیمرہ سورت فرقان دا لا کے چیک کری 11 نشانیاں کیا او دے اندر موجود نے یا نہیں موجود۔ اگر ہون تے من لیں، اگر ہون تا پھر من لیں، سانو کوئی اعتراض نہیں، لیکن جڑا غلط ہے اس تو اسی روک دے رہاں گے، آکھو انشاءاللہ۔ اللہ نے نا 11 نشانیاں تو بعد پھر خوشخبری دیتی، کہا دی جنہ چے نشانیاں موجود نے، اولئک یجزون الغرفۃ بما صبروا، اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما۔ فرمایا جنہ لوگاں نشانیاں موجود نے اسی انہاں واسطے اعلیٰ بالا خانہ جنت دی اندر تیار کیتے ہیں، اعلیٰ محلات تیار کیتے نے۔ اللہ قرآن و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔